تھلے بہہ جاؤ، گبھن گاں اے، جیہڑا مرضی تھلے بہہ کے چوئے۔ ہائے۔ تھلے اگے جو مرضی کرو۔ تے تھن چیک کرو جی ایہدا۔ چیک کرو، پاور والا، مجھاں والا۔ مجھاں والا کالا تھن، کالا۔ ناگن تہانوں کہیا نئیں جنگل چ پھردی۔ کہندے نیں نا کالا تھن بڑا۔ ایہہ اوہ تھن اے کہ پاور 11,000 دا وولٹ دا ٹرانسفارم کی، ایہدے اگے کچھ وی نئیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی دوستاں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں، ویکھن والیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ جناب۔ تے اج اسیں جناب ریحان عرف کوڈو دے ڈیرے تے آئے آں جناب۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ لو جی، ایہہ بھائی جان نیں جناب، ایہناں دے ڈیرے تے اج آ گئے آں آزاد بھائی۔ تے ایہہ جناب اک مجھ تے اک اعلیٰ نسل دی گاں اے ایہناں دے کول، جیہڑی کہ اج جیہدی اسیں پانی اے ویڈیو، ٹھیک اے دوستو۔ باقی گلاں ایہناں دے نال کراں گے۔ ایہہ بریکیاں جناب مجھ دیاں تے گائیں دیاں تہانوں دسن گے، ٹھیک اے سجنو۔ کی حال چال نیں؟ اللہ دا شکر، تسیں سناؤ۔ ہور صحت وی ٹھیک اے؟ سب ودھیا۔ پہلے تسیں ایہہ نظر مارو، کوئی پرانا مال تے نئیں وچ؟ ہاں، کیمرہ گھماؤ جی ایدھر نوں۔ کیمرہ پراں نوں گھماؤ جی، کیمرہ مین صاحب۔ تے ہور کم شم ٹھیک اے؟ شکر اللہ پاک دا، اللہ بڑا دے رہیا وا جی۔ اچھا جی، ماشاءاللہ۔ ایہہ ویکھو جی، میری گل سنو، تسیں اس نال ڈیٹ چیک کر لو، مال چیک کرو، پرانا مال تے نئیں وچ؟ نئیں جی نئیں، ماشاءاللہ نواں مال آ۔ دانے کڈھ کے لیاندے نیں سپیشل۔ چن چن کے۔ دریا تے جا کے مجھاں کڈھیاں بھائی۔ کل تسیں تھوڑے لیٹ ہو گئے، نئیں آ سکے۔ ہاں جی، ہاں جی۔ اوہدی وجہ نال صرف اک دو مجھ رہ گئی، اک گاں رہ گئی اے۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ ایہہ وی انشاءاللہ ہو سکدا ہو کہ گاہک اج دے وی سیل ہو جائے۔ ہاں، کیونکہ ہن تیزی کم دی اے تے توں کچھ مال ستھرا، دانے صاف ہون۔ ہاں، کیونکہ گاہک لگے دے نیں۔ گاہک لگے ہون، دوروں دوروں گاہک آندے نیں۔ بھا جی، چیز سچی ہوئے نا، اچھی ہوئے تے جتھے وی رکھو وک جاندی اے۔ ہاں ہاں، کہ کوئی شک سونا رتیاں چ ہوندا اے، لوہا مناں چ ہوندا اے۔ ہاں جی۔ پہلاں آندا تے لوہا ای اے۔ ٹھیک ہو گیا۔ تے تسیں ہن لیاؤ جی گاں جیہڑی اعلیٰ نسل دی اے، اوہ ساڈے ویوراں نال کرو شیئر۔ اللہ دے حکم نال جی گاں اوہ وکھاواں گے کہ ایڈے قد والی گاں، ایڈے حسن والی گاں کتے ویکھی نہ ہوئے گی۔ ہائے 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 ہائے۔ شاہ کالی ناگن۔ ہائے، ناگن گاں تے ناگن طور تے گاں وکھاواں گے تے انشاءاللہ 20-25 کلو the guarantee والی گاں۔ جس بھرا نوں چاہیدی ہوئے، میں گارنٹی دینا، 15 دن سنبھال لے، 20-25 سیر گاں دُدھ نہ کرے، پیسے ڈبل واپس یا گھر لے جیو۔ جیہڑی شے چنگی لگے، پیسے چنگے لگن، اوہ رکھ لیو، گاں چنگی لگے تے گاں رکھ لیو۔ کیا بات اے جی، گارنٹی شدہ مال، گارنٹی شدہ۔ گارنٹی شدہ اسیں گاں دی تسلی، میں پچھلے سوئے اوہناں دے گھر گیا جی مالکاں دے۔ ٹھیک اے۔ اوہناں 25 کلو دا، جدوں میں کہیا، "بھائی جی، کنے 25 کلو دی گاں دُدھ دینی کنے دی اے؟" ہاں جی۔ اوہ ویچدے نئیں سن جی۔ ٹھیک اے۔ ایس دفعہ جی اوہناں نے کہیا جی، ساڈے بچیاں نوں شوق آ گیا مجھ دا۔ ہن مجھ لینی۔ اوہ ساڈے کولوں مجھ لے گئے نیں۔ 7 لکھ دی مجھ لے گئے نیں، گائیں اوہناں کول میں لیاندی اے۔ بڑی گل اے، بڑی گل اے۔ گائیں دے سون the time تے ایڈا قد حسن، میں تہانوں کہیا نئیں بئی ناگن کالا ناگ کتے جنگلاں چ ہوندا اے۔ ایسے طرح دی مورنی تُر گیا کہ تسیں ویکھیو سہی۔ آ لیاؤ ذرا کھول کے بھائی نوں وکھاؤ جی۔ لیاؤ جی، گائیں اک نمبر پاؤ اج۔ اج ڈیٹ وی دس دو بئی مہینہ ڈیٹ کیہڑی جا رہی اے اج۔ ہاں جی، اج جناب 4 جنوری 2025۔ ہاں جی۔ تے ستھرا پیس۔ آ ویکھو ذرا، ہے کہ تہانوں کہیا سی جنگلاں وچ کالی ناگن پھردی اے، ہے کہ ناگن پوری؟ ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات اے۔ ایہنوں ذرا ٹور کے دسو۔ اللہ دے حکم۔ ایہدا حسن جناب چیک کرو۔ لمبائی ویکھو گاں دی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ لمبائی چیک کرو، گاں دیاں اکھاں چیک کرو، گاں دی چال چیک کرو، گاں دے اکھاں انج جیویں 2000 دا بلب کی ہوندا یار۔ اوئے۔ لاٹو وانگوں اُتے اکھاں پئی دیاں نیں۔ لاٹو، لاٹو جی۔ دیکھو جی، اکھاں باہر جیویں اُتے پئی دیاں نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے حسن گاں دا، سر تے رکھ، پہلے کوئی وال چٹا ہے وچ؟ نہ جی نہ۔ گاں ایسا جی مورنی آ۔ اک گل ہور ویکھو گاں دی۔ ہاں جی۔ لو، لا ڈر گئی تے بند کر۔ لا پتری ڈر نا۔ او توں اتھوں آ گئی ہن نکل کے۔ ہاں جی۔ آ ویکھو گاں دی ایڈی تسلی ویکھو۔ ایہہ کڈی وڈی گاں اے۔ ہاں۔ تھلے بہہ جاؤ، گبھن گاں اے، جیہڑا مرضی تھلے بہہ کے چوئے۔ ہائے۔ ایہہ ویکھو گاں دے تھلے اگے جو مرضی کرو۔ تے تھن چیک کرو جی ایہدا۔ چیک کرو، پاور والا، مجھاں والا۔ مجھاں والا کالا تھن، کالا۔ ناگن تہانوں کہیا نئیں جنگل چ پھردی۔ کہندے نیں نا کالا تھن بڑا۔ ایہہ اوہ تھن اے کہ پاور 11,000 دا وولٹ دا ٹرانسفارم کی، ایہدے اگے کچھ وی نئیں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا بات۔ 12,000 دا وولٹ دی بلبلا آؤ۔ آہا ہا ہا، کیا بات۔ نسل مینوں ویکھ کے دسو گاں چیز کی اے۔ ہائے ہائے ہائے، نئیں جی، کوئی شک نئیں جی، ماشاءاللہ۔ سوہنی گاں اے یار، حسن ای حسن اے۔ 10 فٹ لمبائی اے گاں دی کم سے کم۔ بڑی گل اے، بڑی گل اے۔ لمبائی چیک کرو گاں دی، ماشاءاللہ ویکھو۔ پوری گڈی چ اک گاں آندی اے۔ ہائے، کیا بات اے! ایہدا منہ وی چیک کراؤ جی۔ لو جی۔ ماشاءاللہ۔ دوسرے سوئے سونا جی گاں نے ہن۔ اچھا جی۔ دوسرے سوئے گاں نے سونا اے۔ اچھا۔ گارنٹی۔ ٹھیک اے۔ اور اوہناں نے 8500 دا ٹیکہ رکھیا، جیہڑا بھرا لے جائے گا، وچھی دے گی گارنٹی نال۔ اعلیٰ نسل دی۔ اعلیٰ نسل دی فریزن وچھی دا ہے، ڈچ the cross پے جائے گا وچ۔ ٹھیک اے۔ وچھی دے گی اوس نسل دی، اوہ وچھی دا دھیان کرایو۔ ایہہ جیہڑی چٹی تیتری؟ ہاں جی، چینی۔ ایہدے نال دی وچھی۔ سوہنی جی۔ سوہنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گل سنو، ایہہ نسل میرے بھرا ویکھ لوو، میرے کول تے وک جاندا اے، ہر شے تر جاندی اے، ایتھے ککھ نہیں رہندا۔ ہاں جی۔ میں تے اج ہے تے کل ویچ چھڈنی اے، میں تے کوئی نہیں رکھدا۔ ہاں جی۔ میں تہانوں کہنا کہ بڈیانے منڈی چ میرا ناں لیو جے کتے جا کے، تہانوں دسن گے لوک کہ فلانا وپاری اوہ کھلوتا جے۔ ہاں، ایڈریس دے دیو اپنا اک وار۔ ایڈریس بھاجی ظفروال توں آنا اے تے سنخترے مشہور وریام، نواں پنڈ وریام پنڈ اے جی۔ ہاں جی۔ موبائل نمبر آزاد علی 0303 2176964۔ ماشاءاللہ۔ ایسے نمبر تے واٹس ایپ بنی اے، کسے بندے نے اگر کوئی ویچنی ہوئے، لینی ہوئے، میرے نال رابطہ کرو۔ ٹھیک ہو۔ گارنٹی شدہ مال دیاں گے بھائی ایتھے آن کے۔ ٹھیک اے۔ کیمرے فلماں چ نہیں گھلدے ڈنگر اسیں، آہنے ایتھے آؤ یار۔ ٹھیک اے۔ چیز چنگی لگے تے چیز کھڑو، نہیں تے بھائی تہاڈے آن جان دا کرایہ وی داں گے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات۔ ہن لیاؤ جی مجھ جیہڑی اے نا۔ ایہہ گاں دی گل ہور اے۔ ایہہ گاں جیہڑا مرضی بھرا لے جاؤ، تسیں بڑے بڑے لوکاں دے ویکھدے او۔ ایہہ اج کل لوکاں نے فلماں چلائی دیاں نیں، ویڈیو تے ویچدے پھردے، مال ویچدے نیں۔ اک مینوں گل دسو بھئی ایہو جیہی گاں جیہڑا بندہ ویکھے، کمنٹ ضرور کریو۔ ہاں۔ ایسی گاں کسے بندے نے ویڈیو چاڑھی اے؟ ہاں جی۔ اور مل ویکھو تہانوں برانڈ۔ نہیں، گاواں بڑیاں بڑیاں ویکھیاں ہون گیاں۔ لیکن میری گل سن لو، گاواں ویکھیاں ضرور ہون گیاں، لیکن ایہہ نسل تے ایہہ چیز نہیں ویکھی ہوئے گی۔ نہیں جی، کوئی شک نہیں یار، سوہنی گائیں اے یار۔ تے حسن ہی اے، حسن۔ دیکھو، میں اس واسطے قیمت دسن لگا کہ بھرا ویڈیو توں لے توں کیمرے چ فیر مکا لیندے نیں گائیاں۔ ہاں جی، ہاں جی۔ قیمت ایہدی کی اے؟ صرف 4.5 لکھ۔ اچھا جی۔ سیل کتوں ویکھو گے نا جدوں ویڈیو وچ۔ ایہہ اج دی قیمت اے؟ اج دی قیمت۔ سون توں بعد ہور ہو جائے گی۔ سون توں بعد فیر ہور بھائی جی، فیر دُدھ تے گارنٹیاں نال فیر۔ ہائے۔ صرف اج دی صرف 15 دن دی کچی کر کے۔ ٹھیک ہو گیا۔ اجے 15 دن کڈھدی اے۔ 15 دن۔ اک گل اے، میں ویڈیو دی لیندے نیں، اوہ کسے ویڈیو نوں ایہہ تے کہو گے نا کہ فلانے پتہ ریٹ اے، توں گاواں کی ویچن ڈیا؟ ایہدے نال دی گاں دے لوکی 7-7 لکھ مل پان ڈئے نیں۔ لیاؤ جی مجھ، لیاؤ مجھ۔ ایہہ تن مجھاں لیاندیاں جی۔ اچھا جی۔ بندہ ساڈا سپیشل گیا جتھے ہیر تے رانجھا ملدے نیں جی۔ اچھا جی۔ رانجھے دے شہر دی مجھ اے۔ جھنگ دی؟ جھنگ نہیں بھاجی، جتھے ہڑپہ، جتھے رانجھا، کیہڑے شہر دا سی یار اوہ؟ کنی دا؟ ہاں جی۔ ایہہ رانجھے دے شہر تخت ہزارے دی اے بھاجی مجھ۔ اچھا جی۔ ایہہ اوتھوں دے لوک، اسیں تے کہنے آں، آہندے نیں تخت ہزارے دی مجھ کھڑ کے ویکھ، جوانا کدی یاد کریں گا۔ کیا بات ہے، کیا بات۔ توں آکھیں گا کہ واقعی جانگلی لوک انج جھوٹھ نہیں ماردے، مجھ میری کھڑ کے ویکھ۔ ٹھیک ہو گیا۔ مجھ انج حق حلال دی جے۔ اچھا جی۔ کالی ویکھو جیویں بلور نے۔ آئے ہائے۔ لاٹواں اُتے اکھ رکھی دی اے، کالی سیاہ کالی بوتھی ویکھو۔ سنگ بڑے چھوٹے چھوٹے نیں ایہدے۔ چھوٹے چھوٹے حسن۔ اچھا جی۔ مجھ دیاں کوالٹیاں چیک کرو، سر تے رکھ کے پیراں تک، سائیڈاں تے پھرو۔ اوہ مجھ دا چٹا وال، مٹھی تھن تے ماشاءاللہ سارے تھن اک جیسے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہنوں ٹور کے دسو ایہنوں تھوڑا جیہا۔ ٹورو جی اگے۔ لو جی، آ جاؤ جی۔ ایہہ مجھ نوں تسیں لے جاؤ، جیہڑا مرضی بھرا، 18 کلو دی گارنٹی۔ اچھا جی۔ 4 دناں چ مجھ سو پئے گی، 4 یا 5 دن۔ ایہہ کنواں سوا لانا اے مجھ نے؟ دوسرا بھاجی۔ اچھا جی۔ دوسرے سوئے مجھ اے۔ اور مجھ دی کوالٹیاں ویکھو، مجھ نوں جتھے مرضی کھلی چھڈ دیو، مہر کسا پائی اے، اوہ تے مہر پاندے ہی نہیں۔ آ ویکھو۔ کھلیاں ہی رہندیاں۔ ایہہ ویکھو، اس طرح پھڑ کے منہ چ ہتھ دے چھڈو۔ ایہہ نسلاں ہوندیاں جے۔ اچھا جی۔ ایہناں نوں نسلاں کہندے جے، ایہہ جتھے مرضی پھڑ کے کھلو۔ سیل ساؤ۔ ایہناں نوں تخت ہزارہ ایویں نہیں کسے نے کہیا۔ اچھا۔ کہ اوتھوں دی تے مجھ تسیں چھڈ کے اکھاں میٹ کے لے آؤ، دُدھ دے گی، اوہناں نوں قدرتی شرف اے۔ اچھا جی۔ ایہہ قدرتی نیر اے ایہناں کول۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چڈا ویکھو، تھن ویکھو۔ ایہہ کنے کو دن لیندی اے؟ ایہہ دن صرف 5-6۔ اچھا جی۔ اللہ دے حکم نال مجھ جیہڑا بندہ یاد کرے گا، یار تہانوں کی کہیا؟ اسیں تے اک شوق نال تہاڈے نال ویڈیو بنائی دی اے، نہیں کسے نے لینا یا نہ لینا، لیکن مال چیک کرو۔ گاہک تے آ رہے نیں اللہ دے۔ ویڈیو دے وچ ویکھو کہ دسو کہ صحیح فلانے بندے نے یار ویکھیاں سن مجھاں، اوہناں دی قیمت چ بڑا فرق اے۔ ہاں جی۔ لوک ایتھے کہہ رہے نیں 7 لکھ دی جی، 8، 14 کلو، 16 کلو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نکلدا دوواں ٹائماں تک ہی نکلدا۔ تے ایہہ کی قیمت کی اے ایہدی؟ یار، ایہدی قیمت اگر کسے ہور کول ہوندی تاں اوہنے منگنی 10 لکھ۔ اچھا۔ اوہنے کہنی 9 لکھ۔ ٹھیک اے۔ ایہدی قیمت صرف بھاجی، صرف اور صرف 6.5 لکھ۔ اچھا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ دُدھ کنا کو کر چھڈدی اے؟ دُدھ بھاجی 18 کلو the guarantee. Guarantee. 18 کلو تے مجھ گھٹ کرے گی تے 6.5 دی بجائے تسیں 3 لکھ دے گی۔ ٹھیک ہو گیا جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سوہنی مجھ آ یار۔ مجھ یار، کسے پاسے لمبائی چیک کر مجھ دی۔ توں گاں تے مجھ دوویں ویکھی ناں بھائی۔ مینوں دسو، دوواں چ کوئی آیا، کوئی کسے قسم دی کوئی گل؟ نہ جی نہ، کوئی شک نہیں۔ ناگ نہیں پھردے اوہدے چ، ایڈا اصل مجھاں نا مورنیاں کالیاں۔ کالیاں۔ شاہ کالیاں، سر توں رکھ کے پیراں تک۔ ماشاءاللہ۔ کسے نے تماشا ویکھنا، پرسوں بڈیانے منڈی آ جائو۔ ٹھیک ہے۔ تہانوں ویچن دے وی دس داں گے، مجھاں جاندیاں کیویں، وکدیاں کیویں نیں۔ ساڈے کولوں لے کے لوکی ویڈیو چاڑھ لیندے نیں۔ صحیح۔ لو جی، آہ اوتھوں لیاندی آ، مار اسیں جاندے دوڑ دوڑ کے۔ ٹھیک۔ تے فائدہ لوک چکدے نیں۔ ٹھیک۔ آہ ویڈیو چ ساڈے کولوں کھڑ کے، او جی ددھ 20 کلو آ، تے فیر اسیں ہس رہے آں یار، ویکھو، ساڈے کولوں کھڑ کے ویڈیو چ 20-20 کلو چ ڈاکے لا لا کے ویڈیو بناندے نیں۔ ٹھیک ہو گیا۔ اے ویر جی، آہ مجھاں سچل تے اک سچل تے سچائی اے۔ صحیح ہو گیا۔ میرا ویر، ویڈیو وچ مال لیندے ہو تے جا کے لائیو ویکھیا کرو، ویڈیو چ سراسر دھوکا جے۔ صحیح ہو گیا۔ جتھے جاندے ہو سکون نال لائیو آؤ، ملو بندیاں نوں، بہوو کھلوو، ڈنگر فیر لوو۔ ٹھیک ہو گیا۔ بھائی جی فیر اوکے ہو گیا، اج دا دو ہی دانے ملے نیں بھائی، دوڑ پا کے مائیاں ہے سن ویچ چھڑیاں نیں۔ اک مزید بھراواں نال رابطہ کراں گے انشاءاللہ۔ کوشش میری ایہی ہے کہ عارف والے منڈی 11 تریک نوں جان دی۔ ہاں جی۔ اگر نہ گئے تے 19-20 تریک نوں چیچہ والی منڈی لیاواں گے ہور دانے کڈھ کے 10-15۔ انشاءاللہ۔ فیر بھراواں نوں انشاءاللہ وکھاواں گے۔ انشاءاللہ۔ مزید نویاں نویاں چیزاں۔ انشاءاللہ۔ اور اس توں بعد ایہہ سپیشل آفر لینے کاہدے واسطے؟ رمضان واسطے۔ ٹھیک ہو گیا۔ اس 20 تریک نوں جانا صرف گڈی لین واسطے یا 11 تریک نوں، کہ بھین بھرا جے روزے رکھن رمضان واسطے، ددھ واسطے مئیاں لیانیاں نیں۔ ہاں جی۔ ایہہ یار اساں وی نہ کوئی وی رکھے، ثواب کمائیے یار، 11 مہینے بتھیریاں برائیاں کری دیاں نیں۔ ہائے۔ نال کی کرنا کہ کسے نے ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے انشاءاللہ تہانوں دانے کڈھ کے وکھاواں گے۔ ٹھیک ہو گیا۔ اس توں بعد، ہاں جی، چھوٹی عید توں بعد فیر تہانوں وچھیاں دے درشن وی کراواں گے۔ ٹھیک ہو گیا۔ وچھیاں دے، بکریاں دے، جیہو جیہے تسیں کہو گے۔ صحیح ہو گیا۔ تے ٹھیک ہے بھین بھراوو، ساریاں نوں السلام علیکم جی، اللہ دی سپرد۔